السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل له ومن یضللہ فلا ہادی له۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وما ارسلناک الا رحمتا للعالمین۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم رب زدنی علما۔ تمام قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدانائی یکتائی اور کل کائنات دی بادشاہی اللہ احکم الحاکمین دی ذات پاک واسطے انگنت لا تعداد بے شمار درود و سلام امام اعظم امام کائنات شفیع المذنبین رحمت للعالمین سرور کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے ہوں۔ حضرات ذی وقار، جیسا کہ میرے محترم بھائی مولانا حافظ مدثر صاحب بہت ہی بہترین انداز دے نال فکر آخرت دے حوالے دے نال گفتگو فرما رہے سن، میں دعا گو ہاں کہ اللہ مالک کائنات میرے اس بھائی دی عمر دے اندر جوانی دے اندر برکتاں دا نزول فرمائے اور میرے بعد انشاءاللہ مشہور و معروف شخصیت خطیب پاکستان
برادر محترم جناب حضرت مولانا منظر اقبال فاروقی صاحب دا خطاب ہوئے گا. بس چند منٹاں دے اندر اپنی گفتگو تہاڈی سماعتاں دے نظر کراں گا. حضرات ذی وقار، اللہ تبارک و تعالی نے دنیا کائنات تے ایک نظام بنایا. بہت ساری مخلوقات نو میرے مالک نے پیدا فرمایا، پھر انہاں دی زندگی گزارن لئی بڑیاں چیزاں دا انتظام کیتا اللہ مالک کائنات نے. بڑیاں بڑیاں نعمتاں انساناں تے کیتیاں. انہاں نعمتاں دے اندروں ایک عظیم نعمت، ایک عظیم انعام اللہ مالک کائنات دا اے بھی ہے کہ اللہ تعالی نے سانو سرور کائنات جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جیسا پیغمبر عطا فرمائے. کیسا عظیم پیغمبر. موجودہ حالات گزرے ربیع الاول دا مہینہ، ہر انسان نے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نال اپنے اپنے انداز دے نال محبت اور عقیدت دا اظہار کیتا. اس پیغمبر دا مقام اتنا زیادہ ہے کہ میرے محبوب علیہ السلام دے نال ہر لمحہ، ہر لحظہ، ہر گھنٹہ، بلکہ گھنٹے دا ہر آن والا منٹ اور منٹ دے اندر گزرن والا ہر سیکنڈ اللہ دے پیغمبر دی محبت دے اندر گزرنا چاہیے. اور جس انسان دی محبت اس طرح نہیں ہے پھر اس بندے دا تے ایمان بھی مکمل نہیں ہو سکتا، کیونکہ اللہ دے پیغمبر دی محبت اللہ تبارک و تعالی نے ایمان واسطے شرط رکھی ہے کہ میرے محبوب دے نال محبت کرنی ہے. کیونکہ اللہ دے پیغمبر دا مقام اللہ تعالی نے بڑا بلند کیتا. اللہ تعالی نے بڑیاں شاناں، بڑیاں عظمتاں عطا فرمائیاں اپنے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو. اور اتنیاں شاناں دے نال میرے محبوب اس کائنات تے تشریف لے کر کے آئے. اللہ تعالیٰ نے عظمتاں دے نال نوازیا، آخر مقصد کی دے کر کے بھیجیا ہے اپنے پیغمبر نو. آخر ڈیوٹی کیا لگائی ہے، اتنیاں شانہ مقام دیتے پیغمبر علیہ السلام نو. حضرات ذی وقار، نبی علیہ السلام دی آمد دا مقصد سب تو پہلے نمبر تے اے سی کہ انساناں نو، لوگاں نو بندیاں دی عبادت تو ہٹا کر کے ایک اللہ احکم الحاکمین دی عبادت دی طرف لگا دیتا جائے. اور میرے مصطفیٰ علیہ السلام نے اس ڈیوٹی نو پوری ذمہ داری دے نال نبھایا. حضرات ذی وقار، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنی چند سالہ زندگی دے اندر، دور نبوت دے اندر جڑیاں چیزاں دا سبق دیتا، آئیے میں بیان کر کے اجازت چاہواں. اللہ تعالیٰ نے نبی علیہ السلام نو تمام جہانہ لئی رحمت بنا کر کے بھیجیا. خالق کائنات دا قرآن بیان کردا ہے. اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. اللہ فرماندے نے او میرے پاک پیغمبرہ، میں تینوں تمام جہانہ دے لوگاں واسطے رحمت بنا کر کے مبعوث فرمایا ہے. ہاں اللہ جی پیغمبر تے تو سانو عطا کیتا ہے، رحمت بنا کر کے عطا کیتا ہے، اپنا پیغمبر بھیجا ہے غلائے کائنات تے. اللہ جی کیا شان ہے ساڈے پیغمبر دی، کیا مقام ہے ساڈے مصطفیٰ دا، پوچھنا چاہندے نے لوگ. اللہ فرماندے نے مصطفیٰ دا مقام سننا چاہندے ہو، میرے
پیغمبر دا مقام اننا زیادہ ہے۔ اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ فرماندے نے میں اپنے مصطفیٰ نو بھیجے جہان دیاں لوگاں دی ہدایت دا ذریعہ بنا کر کے، تاکہ لوگ جڑے گمراہ پھر دے سن، ایدی آمد تو پہلے تے لوگ اندھیریاں دے اندر سن، لوگ جہلیت دے اندر سن۔ اللہ جی ساڑے پیغمبر دی شان تے دساؤ نا، ساڑے پیغمبر دا مقام تے دساؤ نا۔ اللہ فرماندے نے ان دا پیغمبر بھیجے ہے کہ جس پیغمبر دی شان انی زیادہ ہے، جدا مقام انی زیادہ ہے، جدی رفعت و بلندی انہا زیادہ ہے۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، رحمت بنا کر کے بھیجے میرے مصطفیٰ علیہ السلام نو۔ آئیے ہن کنج دی رحمت نے میرے مصطفیٰ کنج دی رحمت کی تھی اللہ دے پیغمبر نے۔ میرے محبوب علیہ السلام جس دور دے اندر دنیا تے تشریف لے کر کے آئے، عرب دا علاقہ مکہ دی بستی ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام ربیع الاول دا مہینہ 9 ربیع الاول سموار دا دن نے بوقت سحر اللہ دے پاک پیغمبر علیہ السلام اس دنیا تے نمودار ہوئے۔ اللہ دے پیغمبر کائنات تے جلوہ فروز ہوئے، اللہ دے پیغمبر کائنات تے تشریف لے کر کے آئے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام جدو آ گئے نے انہاں لوگاں دے اندر بچپن بھی میرے مصطفیٰ دا بڑا بہترین گزریا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام رحمت شفقت دا پہلو اختیار کر دے رہے۔ اما جی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کدی کسے دی برائی دا بدلہ برائی دے نال نہیں جے دیتا، کدی کسے دے بارے مندے الفاظ نہیں علائے، کدی کسی انسان دے بارے بلے بول نہیں بولے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام معاف فرما دیتا کر دے سن، درگزر کر دیتا کر دے سن۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام کدی کسی غلام تے بھی اپنے محتیت بندے تے بھی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کدی بھی ہاتھ نہیں جے چکیا، کدی ہاتھ نہیں اٹھایا۔ اور لوگوں انسانہ تے ہاتھ اٹھاونا تے دور دی گالے، اللہ دے پاک پیغمبر نے تے کدی جانورانوں بھی کدی اپنے ہاتھ دے نال سزا نہیں جے دیتی۔ اے میرے پاک پیغمبر علیہ السلام وما ارسلناک الا رحمتا للعالمین۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کدی کسی دے نال زیادتی نہیں کی تھی۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام رحمت دا پہلو اختیار کیتا کر دے سن۔ آئیے حضرات ذوقار میرے پاک پیغمبر علیہ السلام نے کنج دی رحمت کی تھی دنیا کائنات دے لوگاں تے۔ او ویکھو نا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے جدو شروع دے اندر لوگاں نو اللہ دے دین دی دعوت دیتی ہے، اللہ دی توحید دا آواز کیتا ہے، تے طائف دے لوگاں نے میرے پاک پیغمبر علیہ السلام نو بڑا ماریا ہے۔ اللہ دے پیغمبر دا جسم لو لوہان ہو گیا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے پھر بھی لوگاں تو بدلہ نہیں جلیا۔ کوئی آندہ ہے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے حالت نماز دے اندر میرے مصطفیٰ ہوندے نے تے وہ ظالم آ کر کے اٹھ دیاں اوجریاں میرے محبوب دے اس سر دے اتے رکھ کر کے چلے جاندے، اللہ دے پیغمبر دی کمر دے اتے رکھ کر کے چلے جاندے۔ میرے محبوب نے اتھے بھی رحمت اللہ پہلو اختیار کیتا ہے۔ وہ لوگوں کوئی ظالم آوے تے اللہ دے پاک پیغمبر دے صلی اللہ علیہ وسلم آپ دے گلے دے اندر از او ظالم اپنا صافہ تے پٹا
پٹکا اتار کر کے اللہ دے پیغمبر دی گردن دے اندر داخل کر دے وے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو زور دے نال آپ دی گردن دے اندر وہ کپڑا پہنا کر کے وہ کھچنا شروع کر دے وے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انہاں لوگاں نو بھی معاف کیتا کر دے سن اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین میں رحمت بنا کر کے بھیجے لوگوں پیغمبر دے نال زیادتیاں بھی ہوندیاں رہیاں اللہ دے پیغمبر نے پھر بھی بدلے نہیں جھیلے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے چچا جناب سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ جدو شہید ہو گئے نے تے انہاں نو شہید کرن والا انہاں دا خون بہاون والا انہاں دا قاتل جدا نام وحشی ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے جدو سامنے آندا ہے تے آ کر کے معافی دی درخواست کردا ہے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس بندے نو بھی معاف فرما دیتا ہے آپ نے او دے کلوں بھی بدلہ نہیں جے لیا کیوں نہیں لیا وما ارسلناک الا رحمت للعالمین کیونکہ اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو رحمت بنا کر کے بھیجا ہے اللہ دے پیغمبر رحمت بن کے آئے نے کدی انتقام نہیں لیا لوگوں جس دور دے اندر میرے محبوب علیہ السلام آئے سن لوگاں دے رویے اس قدر سن کہ چھوٹی چھوٹی بات تو لوگاں دیاں دشمنیاں لڑائیاں نسل در نسل جاری رہندیاں سن اس دور دے اندر آ کر کے میرے محبوب علیہ السلام نے لوگاں نو سبق دیتا ہے لوگاں نو واز کیتا ہے لوگاں نو درس دیتا ہے او کائنات دے لوگوں رحمت تے شفقت والا پہلو اپنایا کرو معاف کیتا کرو لوگ ایک دوسرے دی بات سنن لئی تیار نہیں سن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے چچا دے قاتل نو معاف فرما دیتا ہے حتیٰ کہ کوئی آوے تے میرے پیغمبر نو قتل کرن دے منصوبے بناوے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے اتنیاں زیادتیاں کیتیاں جاون کہ آپ دی قتل دے ارادے بھی بنائے جان منصوبے تیار کیتے جان حتیٰ کہ میرے پیغمبر نو اتنا مجبور کر دیتا جاوے کہ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ہجرت کر کے مدینہ چلے جان مکے دا شہر چھوڑ کر کے چلے جان میرے مصطفیٰ نے اس دور دے اندر بھی رحمت والا پہلو اپنایا ہے کیوں لوگاں نو سمجھایا ہے کہ ایتھے میں اللہ دا نبی اور رسول بن کے آیا ہاں تہاڈی اصلاح لئی آیا ہاں تانوں اس جہلیت دے اندروں نکالن لئی آیا ہاں نبی علیہ الصلوۃ والسلام نے تے اپنی جان دے دشمناں نو بھی معاف فرما دیتا ہے بخاری شریف دے اندر آندا ہے امام کائنات علیہ الصلوۃ والسلام نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دفعہ اللہ دے پیغمبر ایک درخت دے نیچے بیٹھتے نے محبوب خدا نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی تلوار اتار دینے تے درخت دے نال لٹکا دیندے نے تے اللہ دے پیغمبر درخت دے نیچے لیٹ جاندے نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نو نیند آ جاندی ہے آپ دی اکھ لگ جاندی ہے اللہ دے پاک پیغمبر دی جدوں اکھ لگ دی ہے تے ایک یہودی تے کافر آندا ہے تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی اس تلوار نو اٹھا لیندا ہے اس تلوار نو تے آپ دے اسلحے نو اتاردا ہے تے اتار کر کے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی گردن تے رکھ دیندا ہے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی اکھ کھل دی ہے اللہ دے پیغمبر ویکھ دے نے کہ ایک بندے دے ہاتھ دے اندر تلوار ہے تے اس نے میری گردن تے اس تلوار نو رکھے ہوئے ہے تے او کافر تے یہودی بدبخت انسان اللہ دے پیغمبر نو کہندا ہے اے محمد دس اج تینوں میرے کولوں کون بچاوے گا اج میرے ہاتھ دے اندر اسلحہ بھی موجود ہے میرے کولوں تلوار بھی موجود ہے اج تیرے کولوں کوئی اسلحہ کوئی نہیں تیرا کوئی صحابی تینوں
بچان والا بھی کوئی نہیں. اج میرے کولوں ہتھیار ہے, موقع بھی میرے کولوں ہے, گردن تیری ہے تے ہتھیار میرے ہاتھ دے اندر ہے. دسو نا تانوں کون بچاوے گا؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے جدوں اس آدمی دے اے جملے سنے نے, میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اس بندے نو کہندے نے کہ مینوں میرا اللہ بچائے گا, مینوں اللہ ہی کافی ہے, مینوں تیری تلوار دا خوف کوئی نہیں. جدوں او دے کنا دے اندر لفظ اللہ دی آواز گونجدی ہے تے او دے جسم تے کم کبھی تاری ہو جاندی ہے, او دے ہاتھ دے اندروں تلوار گر جاندی ہے, تلوار زمین تے گردی ہے, او دے جسم کپ کپاریا ہوندا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام تلوار اٹھاندے نے, محبوب خدا نے او تلوار اٹھائی ہے تے اٹھا کر کے اس بندے والے اشارہ کیتا ہے. آپ فرماندے نے او بندیا ہن دس نا تینوں میرے کولوں کون بچائے گا؟ ہن تو کس طرح بچے گا؟ ہن میرے ہاتھ دے اندر تلوار ہے, ہن گردن تیری ہے, تو مینوں دس تینوں کون بچائے گا؟ اس بندے تے پریشانی تاری ہو جاندی ہے, جواب کوئی نہیں آندا, کمبن لگ جاندا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے جدوں اس آدمی دا اے طرز ویکھیا ہے, اے طریقہ ویکھیا ہے کہ او کپ کپا رہی ہے, او دی کیفیت ڈر والی ہو گئی ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جا میں تینوں معاف فرمایا ہے. اے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام میرے محبوب نے معاف فرمایا ہے, رحمت دا پہلو اختیار کیتا ہے. کیوں؟ اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین. اللہ فرماندے نے میں رحمت بنا کر کے بھیجیا ہے, رحمت کیتی ہے میرے مصطفیٰ نے. معاف فرمایا ہے اس انسان نو جڑا جان دا دشمن بن کے آیا سی, اللہ دے پیغمبر نے انہوں بھی معاف فرما دیتا ہے, انہوں بھی سبق سکھا دیتا ہے. حضرات جی وقار میرے محبوب علیہ السلام دی ساری زندگی ایویں ہی گزری ہے. آپ کسے کولوں بھی بدلہ نہیں لیا کر دے سن, اپنی ذات دے معاملے دے اندر میرے محبوب نے کدی کسے کولوں بدلہ نہیں لیا. اللہ دے پیغمبر معاف فرما دیا کر دے سن. حضرات پتہ کی چلے آئے نبی علیہ السلام کی درس دے کر کے گئے نے, مقصد کیا سی آپ دی آمد دا کہ لوگاں تے رحم کرنا ہے, لوگاں تے نرمی والا پہلو اختیار کرنا ہے. اگر کوئی بندہ کمزور ہے, اگر کوئی بندہ ماڑا ہے تے او دا لحاظ کرنا ہے, انہوں بھی بندیاں دی لسٹ دے اندر شامل کرنا ہے. ورنہ اج دا دور تے انج دا دور آ گیا ہے, ایک بندہ کوئی بڑے لیول دا بندہ ہووے, مال دے تو دولت دے اعتبار نال بڑا تگڑا بندہ ہووے, او غریب انسان نو تے انسان ہی نہیں سمجھدا. نبی علیہ السلام نے اے درس دیتا ہے, لوگاں نو اے سمجھایا ہے کہ جڑا بندہ ماڑا ہووے انہوں بھی بندہ سمجھنا ہے, او دے نال بھی رحمت دا پہلو اختیار کرنا ہے. حضرات جی وقار نبی کریم علیہ السلام دی ساری زندگی دا مطالعہ کیتا جائے تے آپ دی زندگی رحمت تے شفقت دے پہلوਆਂ دے نال بھری پئی ہے. کیونکہ اللہ تعالیٰ نے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین. اللہ تعالیٰ کو دعا ہے کہ مولا کریم سانو ساریاں نو نبی علیہ السلام دی سیرت تے عمل کرن دی توفیق عطا فرمائے, اور آپ علیہ السلام دی سیرت نو سن کر کے آپ دی زندگی دا عنوان آئے سنیا کرو, اور سنن تو بعد اس تے عمل بھی کیتا کرو. اسے دے اندر نجات ہے, اسے دے اندر کامیابی ہے. اللہ تعالیٰ کو دعا ہے کہ مولا کریم سانو جدوں تک زندہ رکھے, ایمان تے زندہ رکھے, اسلام تے زندہ رکھے, اور جدوں موت آئے حالت ایمان تے موت آئے, اور نبی علیہ السلام دی سچی پکی محبت نصیب فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.